بھائی، 5 لکھ روپے دا کبوتر جیہڑا پھڑنا وا۔ ایہہ کبوتر بڑا قیمتی کبوتر اے تے امید بڑی اے، پھڑ کے تے ہن دکھانے آں۔ فیصل صاحب فل کوشش وچ اے جی، فل بھار دے نال کبوتر پھڑیا جا رہیا جی۔ ادھر ویکھو۔ کبوتر اے جی تقریباً۔ کیا بات ہے جی۔ گلابی رنگ لگا اے۔ اچھا جی۔ دوواں پراں دے۔ کیا بات ہے، کامیاب ہو گئے تسی۔ جیہڑے بھرا دا ہے، رابطہ کر لے، اوہناں نوں مل جائے گی۔ کیا بات۔ اوہ وی کڈھ۔ او بھائی، کبوتر ایمرجنسی آ گیا کوئی، اوہنوں پھڑن واسطے دانا پایا۔ ویکھو۔ ایہہ بھائی پھڑیا جائے گا ایداں؟ ہے ملک صاحب؟ پتہ نہیں۔ کوشش جاری اے۔ اوہ وی کڈھ، اوہ جیہڑا ایہہ شرمیلا وی کڈھ۔ ایہہ کاہدے واسطے پا رہیا جی؟ ایہہ کبوتر پھڑا ہویا۔ شرمیلا کڈھ، وڈا ٹیڈی کڈھ لے۔ کبوتر پھڑن واسطے کبوتر چھڈ رہے آ۔ وڈا ٹیڈی کڈھ۔ جے آہ اڈ گئے فیر؟ نہیں ہوندے کٹھے نہیں۔ کڈھ لے دو جیہڑے اوتھوں وی گجھے نیں پہلاں، اوہ کڈھ لے۔ اوہ وی کڈھ لے۔ ہور وی جیہڑے تھوڑے کٹھے نیں پھڑ لے۔ ایتھے واپس آئی جاندے آ بھائی ایہہ تے۔ پھڑ، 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 آ گئی، آ گئی، آ گئی۔ ایویں پچھے ہو جاؤ، ہیں؟ کڈھ لا دی، اتھے لگی پچھے ہو جاؤ۔ کبوتر باہر کڈھ لا ہن سارے۔ اتھے پچھے ہو جاؤ۔ کبوتر سارے باہر کڈھ لا، ادھر اک دی اے نا۔ فل بھائی جال وچھایا جا رہیا کبوتر پھڑن واسطے۔ ادھروں باہر کر۔ جے پھڑیا نہ گیا چوہدری صاحب، بے عزتی آ فیر، ہیں؟ ساڈے گھر نہیں بیٹھا، نال دی چھت تے بیٹھا۔ نال دی چھت تے؟ ہاں۔ چلو بھائی، پتہ لگ جاندا کبوتر پھڑیا جاندا کہ نہیں۔ آہ جیہڑے آہ چھڈیا، کبوتری اے، کبوتر آ، کبوتر آ۔ بھائی دانا دونا ویکھو سٹ رہے آ کبوتر پھڑن واسطے۔ ملک فیصل صاحب فل کوشش وچ اے جی، فل بھار دے نال کبوتر پھڑیا جا رہیا جی۔ ادھر ویکھو، اوہ چھڈیا جی اک ہور۔ فل کوشش ہو رہی اے جی، او تہاڈی خیر۔ اک اوہ منڈا واجاں مار رہیا۔ کتھے بیٹھا بھائی؟ ایہہ بیٹھا ای آ۔ اوہ بیٹھا۔ اوہ پرلی چھت تے۔ اوہ ویکھو بھائی، تسی ویکھ سکدے آ، ایہہ کبوتر پھڑنا ای اے جیہڑا۔ ایہہ کبوتر پھڑنا ای اے۔ جان دے ہن میں کراں۔ نہ، نہ، تھوڑا اوہناں دے کول تھوڑا نا پھڑ لینے۔ تگڑا کبوتر آ۔ پتہ بیٹھا۔ نہیں، واہوا ہیوی کبوتر آ کہ بس؟ آہو، نہیں، صحیح ہے ایہہ۔ چلو جی بھائی، ویکھ لینے آں۔ آ گیا جی، آ گیا جی، آ گیا، آ گیا۔ آیا ای کہ نہیں؟ آ رہیا، آ رہیا۔ آ رہیا، آ رہیا۔ آ رہیا بھائی، کہندے آ رہیا۔ چلو ہے بھکھا ای اے تے پراں ہو جائے۔ سٹ دانا، سٹ ذرا۔ ہے اتھے ای آ ساڈی سائیڈ تے۔ او بھائی، کبوتر بڑا مہنگا جیہڑا پھڑن دی کوشش کیتی جا رہی اے۔ ویکھدے آں باقی۔ دیکھو آ گئے۔ واہوا ای مہنگا کبوتر آ، ہیں فیصل صاحب؟ کوئی 4-5 لکھ دا کبوتر ہونا ای اے، ہیں؟ بھائی، 5 لکھ روپے دا کبوتر جیہڑا پھڑنا وا۔ اوہ ویکھو، اوہ پرے چلا گیا، تہانوں دکھانے آں، اوہ ویکھو۔ ایہہ کبوتر پھڑنا ای، کوشش ہو رہی فل پاور دے نال۔ ایہہ منڈا ویکھو لگا آ، ایہہ استاد اوہناں دے۔ آیا ای، آیا ای، آیا ای، آیا ای، آیا ای۔ پے گیا دانا؟ لو بھائی، اپنی چھت تے آ گیا، مبارک ہووے بھائی، کبوتر پھڑیا چلا جے۔ اللہ خیر کرے گا، کبوتر کامیاب ہو گیا، منڈا راضی اے۔ ایہہ تیری خیر، ہسیا ای اے۔ اوئے، ایہنوں انعام وی دینا ای ہن کوئی۔ ہیلو، آہ منڈے نوں انعام نوں وی دینا ای کوئی۔ او نہیں نہیں، گل نہ سنا توں طیب دے۔ نالوں دی کر کے تلوں کر۔ اپنے ہون گے نا، فیر ای تلوئے گا۔ اوئے، آیا کہ نہیں؟ ہیلو، آیا ای؟ آ گیا، آ گیا بھئی، آ گیا۔ چڑھدا نا، اوہ پچھوں دی ہو کے انج نوں چڑھدا۔ ایہہ کبوتر بڑا قیمتی کبوتر اے تے امید بڑی اے، پھڑ کے تے ہن دکھانے آں۔ کبوتر اپنے کول سامنے کرنا تے آئی جاندا اے۔ بھائی، پلاننگ ہو رہی، کوشش ہو رہی اے فل پاور دے نال۔ آرام نال بہہ کے تلوں کر سارے اپنے وی۔ اوہ اتلوں دی پچھوں نئیں جا۔ منڈا اک چھڈیا استاد ہوراں نے۔ اوہ ایتھے۔ بھائی، دقت ہوندی اے، اوہ کہندے سائیڈ تے ہو جاؤ تسی۔ ہیلو جی۔ آ، آ، آ۔ اوہ پھڑ لیا ای کہ نہیں؟ لو بھائی، آ، آ۔ تلا نا، ہن اپنے اترن تے آ جاندا۔ آ، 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 آ۔ کیہڑا وا اوہ جیہڑا فیصل؟ وچکارلا تیسرا جیہڑا۔ ہیں؟ اوہ تیسرا جیہڑا۔ تیسرے نمبر والا بھائی وچکارلا۔ کیا بات ہے جی، مبارکاں ہون بھائیاں۔ ایداں نہیں پھڑیا جائے گا جھڑاپا مار کے۔ جی، ایہہ آ گیا جی۔ اترنا تے فیر۔ آ، آ، آ۔ ویکھ لے، پھڑ ای لیا اے۔ جی، استاد نے پھڑ لیا ای ایہہ۔ کیا، اپنا ای آ؟ آہی گڈے کھول وچ وڑ جاندا اے۔ تھلے، اوہ تھلے اتر، گڈے کھول وچ وڑ جاندا اے۔ چل آ فیر۔ پھڑ لے، پھڑ لے یار، ہسنا کی ہو گیا؟ پھڑ لے نا، پھڑا نہیں ہو گیا۔ پھڑ یار، پھڑ۔ لو بھائی، کبوتر جیہڑا پھڑیا سی نا اوہناں نے، کامیاب ہو گئے آ۔ اوہنوں ہن اندر واڑنا وا۔ کبوتر زیادہ پھڑیا جاندا نال نا، اپنے کبوتر نال چھڈ کے اوہناں نوں دانا پا کے فیر پھڑن دا طریقہ وا۔ بھائی ہریانے کامیاب ہو گئے کبوتر پھڑن دے وچ۔ استاد ہیگے آ، استاد آدمی اے، ہیں۔ اوہ ایہہ مکس ای اے، وچ ای اے ایہناں دے۔ آ طیب کیہڑے رنگ دا ای اوہ؟ وڑ گیا اندر؟ کیا بات اے جی، وڑ گیا، ایہہ وی وڑ گیا کبوتر جیہڑا پھڑیا۔ پھڑ کے لیا اورے ذرا۔ بھائی، کڈا کو مہنگا کبوتر اے۔ کبوتر اے جی، تقریباً 10,000 روپے دا کبوتر اے۔ کیا بات اے جی۔ گلابی رنگ لگا اے۔ اچھا جی۔ دوواں پراں دے۔ کیا بات اے، کامیاب ہو گئے تسی۔ بھرا دا ہے، رابطہ کر لے، اوہناں نوں مل جائے گا۔ کیا بات اے۔ آ بھائی کبوتر پھڑ لیا جی۔ واہ۔ آ جی، ایہہ شہزادہ لگا۔ لو بھائی، کبوتر پھڑن چ کامیاب ہو گئے۔ تہانوں ایداں دی ویڈیو دکھاندے رہواں گے۔ چینل سبسکرائب، لائک، شیئر ضرور کر دیا کرو۔ تے بھائی ہے کڈے راضی اے کبوتر پھڑ کے۔